کلا میں عاشق حضور دا نہیں عاشق کل جہان حضور دا کلا میں عاشق حضور دا نہیں عاشق کل جہان حضور دا تے جدوں پڑھیا قرآن تے پک لگیا ثنا خان رحمان حضور دا تے حاکم عرش تولے حضور دائے نیکو کارن مان ہے نیکیاں دا گناہگارن مان حضور دا نیکو کارن مان ہے نیکیاں دا گناہگارن مان حضور سارے سبحان اللہ بابا جی کہ دانے آنکھ دے ہوے جو بابا جی بڑی سونی گل سنا حضور کہ دانے آنکھ دے ہوے جو خواب بھڑی اس خواب دی ہوندی تعبیر چنگی تے کچھ پھل ہوندے کھان وچ کوڑے پریوں نہ دی ہوں دی تاثیر چنگی تے ایسے بندے بھی ہیں جہان اندر دل دے پیڑے تے اتوں تصویر چنگی چنگایو سنو جان تو جس بندے دی ہووے اخیر چنگے چنگا اس نو بڑی مہنگی گل ہے یار سبحان اللہ بھی آکھے آکھو سارے سبحان اللہ چنگا اس نو جان تو اے حافظ جس بندے دی ہووے اخیر چنگے بابا جی مرن والے او رہندے نے صدا زندہ اللہ دی قسم ہے ساڈا میل بیٹھن دا مقصد ہے جڑی ہے اس دی گل دی میں تصدیق کروں ایک وار کہو سبحان اللہ کہ مرن والے او رہندے نے صدا زندہ زندہ جنہ دی جگ تے یاد ہووے اے گل سچی ہے نا پھر سبحان اللہ بندی ہے مرن والے او رہندے نے صدا زندہ زندہ جنہ دی جگ تے یاد ہووے او دا اگے وی ہوندا اے نا روشن نیک جس دی پیچھے اولاد ہووے تے پڑھو درود تے پڑھ کے قرآن بخشو جان والے دی او دی خوش نصیبی دی حد کوئی نا جد ختم تے محفل ملاد ہوئے او دی خوش نصیبی دی حد کوئی نا جد ختم تے محفل ملاد ہوئے اس کلام واسطے میں اینا ایرا بنے ہیں او دے نال منسلک کروائیے تے ولی کامل دا کلام ہے ایک وری کو سبحان اللہ بابا فرید دا کلام پڑھوں ایک وری کو سبحان اللہ نہیں نہیں ہاتھ چک کے کہہ دیو سبحان اللہ پھر کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ ولی کامل دا ذکر ہو جانا ساڈے واسطے باسی نجات تے باسی برکت ہے ساڈے واسطے باسی نجات آپ اپنے پیر دے نال
مخاطب ہو کے سرکار دی بارگاہ دے وچ عرض کردے نے کہ اے تن میرا تنگی ہو میرا کلام دے نال مسئلے کے ضرور انشاءاللہ مزہ آئے گا سندے چشتیاں دا ویڑا ہے سبحان اللہ بندی ہے اے تن میرا تنگی ہو میرا تا میں زلف حضور دیواں پوش میرے دی بن جائے جتی تا میں یار دے پہریاں اے تن میرا تنگی ہوے تا میں زلف حضور دیواں پوش میرے دی بن جائے جتی تا میں یار دے پہریاں تے جے سونا میرے دکھ وچ راضی تا میں سکھ نوں چلے ڈاواں یار فریدا کتے مل پے سونا اونوں رو رو آکھے سونا حضور ہے بے صبری بڑی دل نو دعا منگے او صبر آوے بڑی سونی بے صبری ہے یار سارے آکھو بے صبری بڑی دل لو دعا منگے او صبر آوے تر گئے یار محبتاں والے اتے کون روے مڑ تھوڑا تر گئے یار محبت تھوڑا سب روگاں دا روگ محمد تے جس دا نام وچھوڑا ویر ویران دے دردی ہو دے ویر ویران دیا با سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھا اے بے صبری بڑی دل نو دعا منگے او صبر آوے اے بے صبری بڑی دل صبر آوے گل بڑی سنی ہے کہ جڑے مکھ دی ہے سکھ سانو او مکھ شالا نظر آوے بھائی جی دوبارہ پڑھو تھوڑا پیار اور من سی کہ جڑے مکھ دی ہے سکھ سانو او مکھ شالا نظر آوے اللہ کرے جڑا اچھی پڑے اج راتی سوے تے مدینے والا آ جائے سارے مل کے آکھو جڑے مکھ دی ایسی کسانو او مکھ شالا نظر آوے جڑے مکھ دی ایسی کسانو او مکھ شالا نظر آوے شب معراج رب بولا رکے جبریل اس تو بعد مکتا پڑھنا ہے کہ وہ سبحان اللہ مہینے دے حوالے نال شعر ہے حاکم صاحب نے لکھا ہے کہ سرکار دے چہرے دی سکھ کنو کنو ہے
سرکار دی حدیثاں اللہ دا قرآن اس چیز دی دلیل ہے کہ اللہ نے فرمایا جبریل جا میرے محبوب نو لے کے آ تے جا کے آکھیں اللہ تیرے دیدار دا مستحق ہے ایہو گل ہے نا ادا ہی ترجمہ کیتا ہے حکم صاحب نے تے سبحان اللہ بن دی ایک واری کس کے کہو سبحان اللہ شب معراج رب بولا رکے جبریل سدرات پر میرے ماہی نو جایا کھو او بیڑے پوچھے گزر آوے میرے ماہی نو جایا کھو او بیڑے پوچھے گزر آوے گزر آوے حسین ابن علی بولے علی بولے بہت بڑا شعر ہے ساری محفل چ ذکر نہیں ہوا جنہاں دا میں ذکر ایک وری کہو سبحان اللہ کہ حسین ابن علی بولے میں انج رکھیا اس سارے سجدے آخری شعر ہے بھائی توجہ تھوڑی سی رہ جائے گی مزا جو رب دی نماز وچ ناناز وچ ننیاز وچ پر حسین سجدے چ سر کٹایا حسین اج وی نماز وچ حسین ابن علی بولے میں جی رکھیا اے سر سجدے میرے نانے نو جایا کھو او خود جاویں لے سر آوے میرے نانے نو جایا کھو او خود جاویں لے سر آوے نعرہ رسالت نعرہ رسالت